نبی دے پیارے نے تے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے پڑھ کھول قرآن دے ورگیاں نو قرآن گواہیاں تیرے آئے الزام لگے ماں عائشہ تے رحمان صفائیاں تیرے آئے جنہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دی تے جنتیوں سارے اور صحابہ دے دیوانے علی سبحان اللہ گھوچیا کو سبحان اللہ جنت صحابہ دی تے جنتیوں سارے بڑی پیاری گالے نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا وچ جنت آہٹ قدمان دی اے شان بلال حبشی دا وچ جنت آہٹ قدمان دی اے شان بلال حبشی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ أعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هل جزاء الإحسان إلا الإحسان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد حضرات محترم اللہ پاک دا بڑا شکر ہے کہ اللہ پاک نے اس گئے گزرے دور اندر پرفتن معاشرے دے اندر سانو اپنے گھر مسجد دے اندر جمع فرمایا ہے
دعا کریے اللہ پاک ساڈا اج دا جمع ہونا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میں اج جڑیاں تواڈے سامنے چند گزارشات کرنا چاہنا، اس جمعہ دے مخصوص وقت اندر جڑیاں گزارشات تواڈے سامنے میں رکھنا چاہنا وہ نے کہ احسان دا بدلہ احسان ہے اور نیکی دا بدلہ نیکی ہے۔ کوئی تواڈے نال احسان کرے تسی بھی دے بدلے دے اندر او دے نال احسان کرنا ہے۔ کوئی تواڈے نال نیکی کرے تساں بھی بدلے دے اندر او دے نال نیکی دے نال پیش آنا ہے۔ کوئی تواڈے نال سونا بولے تے تواڈا بھی حق بندا ہے تسی او دے نال سونا بولو۔ کوئی تواڈے نال اچھا اخلاق برتدا ہے تواڈا حق بھی بندا ہے تسی بھی اچھا اخلاق دکھاؤ۔ نبی علیہ السلام دے قلب طہرت اللہ نے قرآن نازل فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ نیکی ہے، نیکی دا بدلہ نیکی، احسان دا بدلہ احسان ہے۔ احسان دا مطلب احسان بھی ہوندہ ہے، احسان دا مطلب نیکی بھی ہوندہ ہے۔ ہن نبی پاک علیہ السلام دی ایک حدیث بھی سنیے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی تواڈے اُتے احسان کرے تواڈے نال نیکی کرے، فرمایا پہلی گل او دے احسان نو بھولنا چاہیے، او دی نیکی نو بھولنا نہیں۔ دوسرا اصول نبی علیہ السلام نے فرمایا زندگی دے اندر اگر کوئی موقع مل جائے اپنے محسن دے احسان دا بدلہ چکان دی کوشش کرو۔ اگر نہیں تسی نیکی کر سکتے، بدلے اندر احسان نہیں کر سکتے، بدلہ نہیں چکا سکتے، پھر کی حکم ہے؟ پھر نبی علیہ السلام نے فرمایا کم از کم اپنے محسن واسطے اینی کو دعا کر چھڑو، اینی کو دعا کر چھڑو تواڈے دل اندر یقین پیدا ہو جائے کہ میں او دے احسانہ دا بدلہ دے چھڑیا ہے۔ تو ساڈا اج کی حال ہے؟ جڑا ساڈے تے احسان کردا ہے اسی او دیاں جڑاں وڈن لگ جانے ہیں، جڑا ساڈے تے نیکی کردا ہے اسی او دے کھتے پہ جانے ہیں۔ لہذا انج نہیں کرنا چاہیے، نیکی یاد رکھ کے زندگی گزارو، اے زندگی گزارن دا اصول ہے۔ تو میں تواڈے سامنے چند ایسیاں ذاتاں رکھاں گا، بڑیاں ذاتاں نے جنہاں دے ساڈے اُتے احسانات نے، میں اس مخصوص وقت اندر چند ایسیاں ذاتاں دا ذکر کراں گا جنہاں دے ساڈے اُتے بڑے بڑے احسانات نے تے اسی انہاں دے احسانات دا بدلہ تے نہیں دے سکتے، بلکہ اسی کوشش کر سکنے ہیں کہ اسی بھی احسان نال پیش آئیے۔ دعا کرو اللہ پاک سانو سارے نو سنا کہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، فرمایا دنیا دے لوگو احسان دا بدلہ احسان ہے، نیکی دا بدلہ نیکی ہے۔ فرمایا جڑا تواڈے اُتے احسان کرے او دے احساناں نو بھولنا نہیں چاہیے، جڑا تواڈے اُتے نیکی کرے او دی نیکی نو بھولنا نہیں چاہیے۔ اللہ پاک نے اصول بیان فرمایا اپنے قرآن اندر، میرے نبی نے بھی بیان کر دیتا، فرمایا جڑا تواڈے تے نیکی کرے او دی نیکی دا بدلہ نیکی دے نال دیون دی کوشش کرنی ہے۔ فرمایا اگر تسی نہیں کر سکتے تے کم از کم اپنے محسن لئی دعا کریا کرو۔ اللہ اکبر، اللہ پاک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ
اسوۃ حسنہ فرمایا دنیا دے لوگوں میرے نبی دی زندگی دے اندر اللہ نے تواڈے واسطے اسوہ حسنہ رکھ دیتا ہے میرے نبی دی ذات اندر اللہ نے تواڈے واسطے رول ماڈلنگ رکھ دیتی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات اندر اللہ پاک نے تواڈے واسطے آئیڈیل بنن دا سامان رکھ دیتا ہے اللہ اکبر ذرا توجہ دے نال سنیے نا اللہ پاک نے بھی فرمایا احسان دا بدلہ احسان ہے میرے نبی نے بھی فرمایا احسان دا بدلہ احسان دے نال دینا ہے ہن اج اسی تسی اپنی نظراں نوں دوڑائیے تے ویکھیے تے صحیح نا ساڈی زندگی دے اندر سب تو زیادہ احسان کدے نے سب تو زیادہ کرم نوازیاں کدیاں نے اللہ اکبر تہاڈا دل بھی گواہی دے گا میرا دل بھی گواہی دیندا ہے کہ سارے تو زیادہ احسان کرنے والا کون ہے سارے بولو کون ہے سب تو زیادہ احسان کرنے والا عرشاں والا خدا ہے اللہ اکبر سب تو پہلے ذرا توجہ کریے نا کہ اللہ دے ساری زندگی دے اندر اینے احسان نے اسی کدی شمار بھی نہیں کر سکتے اسی گننا چاہیے کدی بھی گن نہیں سکتے اللہ پاک نے جا بجا اپنے احسانات دا تذکرہ قرآن پاک اندر فرمایا اللہ پاک نے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء فرمایا دنیا دے لوگوں اللہ دی ذات کیڑی ہے ایک بات یاد رکھیے او بندہ اونی دیر تک اللہ دی عبادت نہیں کر سکتا جب تک اللہ دی پہچان نہ ہوئے گی اللہ دی پہچان کرنا شرط ہے میرے یاد ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت علی دے کول ایک بندہ آیا ہاں کہندا علی جی رب نو پہچانیا جے پہچان ہے جے اللہ دی حضرت علی مسکرائے فرماندے نے پہچان تے ہے وے اے آندا کیویں پہچانیا جے فرماندے نے ہر شے دس دی رب ہے وے آسمان دس دین سورج دس دے ستارے دس دین زمین تے ندی نالیاں دس دے سارا کچھ رب ہے وے علی جی تسی کیویں پہچانیا فرماندے نے عرفت ربی بفسخ العزائم جڑا میرے ارادے توڑ کے اپنے ارادے پورے کردا اونوں رب آندے نے سبحان اللہ کڈا پیارا طریقہ ہے اللہ دی پہچان دا اللہ پاک نے بھی فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا فرمایا اللہ دی ذات ہوے جس رب نے زمین نو تڑے واسطے بچھونا بچھا دیتا قرار بنا دیتا سکون دی جگہ بنا دیتی ہے والسماء بناء آسمانہ دی چھت پا دیتی میرے رب تعالی نے زمین تو پہلے پوری کائنات دے اندر پانی ہویا کردا سی اللہ پاک نے ساڈے رہن واسطے زمین بنا دیتی ہے نالے آسمانہ دی نیلی چھت بھی میرے رب نے پا دیتی ہے تاکہ لوگاں دے رہن واسطے ٹھکانے دے واسطے سامان بن جائے میرے اللہ دا احسان زمین بن گئی ہے اللہ دا احسان ہے کہ اللہ نے ساڈے اوتے آسمانہ دی نیلی چھت پا دیتی ہے اگے بھی اللہ پاک نے احسان آپ دا تذکرہ فرمایا وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ فرمایا اللہ کون ہے او رب جن نے تواڈیاں شکلاں بنائیاں نے او رب جن نے تواڈے نین نقش بنائے نے او رب جن نے تواڈیاں صورتاں نو تخلیق کیتا ہے اللہ اکبر اللہ سنیا کیا تساں صرف صورتاں نو تخلیق کرن تک بس کیتی ہے فرمایا نا کائنات دے لوگوں فاحسن صورکم اللہ نے بنایا تے سونا بنایا ہے اللہ اکبر میں مثال دیواں جتھے اکھاں پھبدیاں سن رب نے اوتھے اکھاں لا دتیاں نے جتھے کان پھبدے سن اللہ نے اوتھے کان فٹ کر دیتے نے جتھے نک پھبدے ہونٹ پھبدے نے انہاں دیاں جگہ دے اوتے رب نے انہاں نو فٹ کر دیتا ہے وصورکم فاحسن صورکم تواڈیاں صورتاں نو بنایا ہے تے سونیاں بنایا ہے اللہ سونے ہن اسی زمین تے آ گئے ہاں ساڈیاں ضروریات بھی ہون گیا سانو کھانا پینا
بھی چاہیے ہوگا. اللہ پاک نے فرمایا وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ, فرمایا اللہ نے تھوڑے واسطے پکیزہ رزق بھی اگانا شروع کر دیتا ہے. اللہ اکبر. زمین دے اندر اللہ پاک نے تھوڑے واسطے رزق بھی اگانا شروع کر دیتا ہے. اللہ اکبر. تے اگے اللہ نے فرمایا ذالکم اللہ ربکم, اور ساری دنیا دے لوگو اے تہاڈا بادشاہ جے, اے تہاڈا رب جے, اے تہاڈا الہ جے. اللہ اکبر. اللہ تے قرآن دا دوسرا مقام میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا. فرمایا دنیا تے لوگوں اللہ پاک نے پھر اپنے احسانات کا ذکر فرمایا. زمین بنائیے, آسمان بنائے نے, آسماناں دے تو بارشاں نازل کر دتیاں نے, زمین دے اندر طرح طرح دے پھل تواڈے واسطے اگا دیتے نے. اللہ جے اینے احسان ساڈے اوتے کر دیتے جے, ہن دسو نا ساساں کی کرنا تواڈے واسطے. ساڈے ذمے بھی کوئی کام لایا تے بیان کرنا. اللہ پاک نے نال ہی اپنا حق مانگ لیا ہے. فرمایا فلا تجعلوا للہ اندادا. فرمایا دنیا تے لوگوں زندگی دے اندر جو بھی ہو جائے رب دا شریک نہ بنایا جے. کچھ بھی ہو جائے رب دی شراکت داری دے اندر کسے نو نہ لے آیا جے, رب دیاں صفتاں کسے نو نہ دیا جے. اللہ اکبر. فلا تجعلوا للہ اندادا. فرمایا اللہ دے حق غیراں دے اندر نہ ونڈیا جے. اے میرے رب نے حق منگیا میرے تیرے کولوں. اللہ اکبر. اینیاں نعمتاں دتیاں نے, اینے احسان کیتے میرے مالک نے تے اگے اپنا حق منگیا. فرمایا اولاد چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, رزق چاہیے تے میرے در دے اوتے آنا ہے, مال چاہیے میرے در دے اوتے آنا ہے, کاروبار چاہیے تے میرے در دے اوتے آنا ہے. کیونکہ سارا کچھ دین والا کون ہے؟ کچھ بولو کون ہے؟ سارا کچھ دین والا میرا اللہ ہے. فرمایا غیراں دے در دے اوتے نہیں جانا تے کسے غیر دے اگے پلا نہیں پھلانا. اللہ اکبر. تے بڑی معذرت دے نال مسلمانوں اج ساڈے مسلمان جدے نے کلمہ وی نبی دا پڑھدے نے تے جاندے نے داتا دربار دے اوتے کی لین چلے ہو؟ پتر کوئی نہیں, مولوی صاحب اولاد لین چلے ہاں. تھی کوئی نہیں, تھی لین چلے ہاں. پتر کوئی نہیں, پتر لین چلے ہاں. مشکل بن گئی بابا جی کدھر آندا جی فلانی جگہ تے پیر رہندا ہے, چھلے دم کر کے دیندا, کڑے دم کر کے دیندا, جا کے لے کے اونے ساریاں مشکلاں ٹل جان گیاں, ساریاں مشکلاں مک جان گیاں. اللہ اکبر. فلانا مشکل کشا ہے, فلانا حاجت روا ہے, فلانا بگڑی بنان والا ہے, فلانا انج کر دیندا, فلانا اونج کر دیندا ہے. فرمایا نہ دنیا دے لوگوں تبارک الذی بیدہ الملک, تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر. فرمایا دنیا دے لوگوں سارا کچھ اللہ کرنے والا ہے, اللہ دا شریک نہ بنایا جے, اللہ دی ذات نہ کسے نو برابر نہ کریا جے. میں ایسے مسلمانہ دے ایمان تے سوال اٹھانا چاہنا وا جڑا پڑھدا لا الہ الا اللہ تے جا کے درباراں دے تے سر بھی جھکائی جاندا ہے, لا الہ الا اللہ بھی پڑھدا ہے, دھیاں تے پتراں دے سوال غیر اللہ دے کولوں بھی کیتی جاندا ہے, لا الہ الا اللہ بھی پڑھدا ہے تے جا کے غیراں دے ناواں دے چڑھاوے بھی چاڑی آوندا ہے, غیراں دے ناواں دی نظراں تے نیازاں بھی دئی جاندا ہے. ایمان نال دسو ایسا بندہ ایمان والا ہو سکدا؟ کھاندا رب دا تے جا کے تعریفاں کردا جاندا جی سارا کچھ لگے ہی بابیاں دی کرنی تے سارا کچھ دتا ہی پیراں نے وے. جے پیر دین جوگے ہوندے تے تیرے کول بکرا کاتوں منگدے؟ او دین جوگے ہوندے تے کیوں آندے؟ بکرا لیا کے دیں گا تاں تیرا کام ہونا ہے.
وہ تے آپ منگتے پھرتے نے، آپ سوالی بنے کھلوتے نے، بکاری بنے نے، بڑی معذرت دے نال نام نہاد مسلمانوں نے بیڑا غرق ہو گیا ایمان دا، جا کے درباراں دے تے سجدے بھی کری جاندے نے، چڑھاوے بھی چاڑی ہوندے نے، غیر اللہ دے نام دیاں نیازاں بھی دئی جاندے نے، اے دیندے نے۔ بولو اللہ تو علاوہ کوئی کچھ دے سکدا؟ اللہ تو علاوہ کوئی بھی کچھ نہیں دیندا۔ فلا تجعلوا للہ اندادا، دعا کرو اللہ پاک ساڈے ایسے مسلمانوں کو ہدایت عطا فرمائے۔ اسی اگر کہہ دئیے نا کہ اللہ دے نال شریک کرنے والا مشرک ہو جاتا ہے، پندرہ مولوی صاحب کلمہ کو مشرک کیویں ہو جاتا ہے؟ اللہ پاک کہندے پے فلا تجعلوا للہ اندادا، جن نے میرے نال کسے نو شریک بنایا اللہ انہوں مشرکاں دے اندر گردان دینے۔ اللہ اکبر، رب دے اگے سوال کر لیا کر، میرا رب سارا کوئی دے گا۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ انہوں کیرا غریبی نہیں پا سکدی، او دے ویڑے کدی غربت نہیں آ سکدی، جیڑا کلے اللہ تو سوال کر دے، اور جڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ بڑی پیاری گل ہے، دن چڑھ دیاں تارے جویں لک جاندے نے، او دی زندگی چوں غم انج مک جاندے نے، جنوں سونا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ میرے اور تہاڈے پیو مرشد جناب محمد، ذرا گاجی کی یار نبی علیہ السلام تے درود پڑھو، ہاں گل لگے بڑھائیے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہے۔ اللہ نے اینے احسانات کیتے نے تے دو حق منگے، میرے اللہ نے ایک حق دا اعلان میں کر دیتا کہ اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا، تے دوسرا حق میرے پیغمبر علیہ السلام دی حدیث اندروں بیان کراں، بخاری شریف دی حدیث ہے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا میرے پیغمبر دے کول جبریل علیہ السلام آئے نے، انسانی شکل دے اندر آ کے میرے نبی دے سامنے بہ گئے، دو زانو ہو کے صحابہ کرام بھی میرے نبی دے سامنے تشریف فرما نے۔ میرے نبی دے کول جبریل آیا تے آ کے میرے نبی دے کولوں سوال کرن لگ پیا، تے میرے نبی دے کولوں سوال کردا ہے اتدری مل احسان، سونیا کیا تسی جان دو احسان کس چیز دا نام ہے؟ احسان کنوں آندے نے؟ میرے پیغمبر علیہ السلام نے جواب دیتا، میرے نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ میرے نبی نے فرمایا احسان اس چیز دا نام ہے، اللہ دی عبادت انج کرنی ہے جویں رب دا دیدار کر دے پئے ہو، اللہ تعالیٰ دے اگے انج کھڑیا ہونے جویں رب دا دیدار کر دے پئے ہو۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تواڈے دل اندر یہ خیال نہیں آندا کہ میں تے رب دا دیدار کوئی نہیں کردا پیا، فرمایا اینا کو اپنے دل دے اندر خیال رکھیا کر، تو نہیں ویندا پیا تے رب تے ویندا پیا ہے، تو نہیں رب نو ویندا پیا، رب تے تینوں ویکھدا پیا ہے۔ اللہ اکبر۔ تے اج مسلمان سوال کردے نے مولوی جی اللہ کنا کو ویکھن والا ہے، کنا کو سنن والا ہے؟ میرے پیغمبر دا بڑا پیارا فرمان ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ دی کتنی سماعت ہے، کتنی بصارت ہے میرے اللہ دی۔ میرے نبی نے فرمایا کالی رات ہوے، کالی رات دے اندر کالی پہاڑی ہوے، اس کالی پہاڑی دے اوتے چلن والی کالے رنگ دی کیڑی ہوے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور رات دی طریقے
دے اندر تے کالے پہاڑ دے اوتے ٹرن والی کیڑی بھی کالی ہے. فرمایا میرے اللہ کنے کو ویکھن والے نے کنے کو سنن والے نے. فرمایا اس کالی رات دے اندھیرے دے اندر کالی پہاڑی دے اوتے ٹرن والی کیڑی دیاں رب آوازاں بھی سندا پیا ہے تے چلدی نو رب میرا تکدا بھی پیا ہے. رب تکدا بھی پیا ہے چلدی کیڑی نو. ساڈے کولوں نال دے کمرے دے اندر ہوئیے تے کوئی آواز بھی سن سکدا. اے آندے نے قبراں دے اندر بھی سارا کچھ سنی جاندے نے. نال دے کمرے دے اندر کوئی نہیں سندا تے ایمان نال دسو کوئی قبراں دے اندر سن سکدا ہے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آیا. جبریل جدوں واپس ٹر گئے نے میرے نبی نے فرمایا صحابہ بندے نو پہچانیا جے کون ہے؟ سونے بندہ ویکھیا ویکھیا تے نہیں لگدا اج تک کوئی نہیں ویکھیا پتہ نہیں کون ہے. نبی علیہ السلام نے فرمایا اللہ دے آرڈر نال اللہ دا فرشتہ جبریل آیا سی تواڈے سامنے احسان دی تعریف کرن واسطے. اللہ اکبر دین دے اصول تواڈے واسطے اجاگر کرن واسطے. اللہ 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 میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا تے دوسرے حق دا ذکر اللہ نے اوتھے بھی کیتا. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا دنیا دے لوگوں اللہ نے جنات انسانوں پیدا فرمایا کدے واسطے؟ کاروبار کرنے واسطے؟ فرمایا نا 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 نا. اللہ جی کوٹھیاں بنانے واسطے؟ فرمایا نا. اللہ جی گڈیاں خریدن واسطے؟ فرمایا نا. الا لیعبدون. اللہ نے پیدا کیتا تے عبادت واسطے کیتا ہے. اللہ اکبر. اے بھی میرے رب دا حق ہے عبادت کرنا. اللہ دے اگے جبیں نے نیاز جھکانا رب دے اگے آ کے نمازاں پڑھنیاں رب دے اگے دعاواں کرنیاں التجاواں کرنیاں رب نو پکارنا بھی بڑی وڈی عبادت ہے. اللہ اکبر. تے میں گزارش کراں میرے مسلمان بھائیو میرے رب نے اتنے احسان کیتے نے صرف دو حق منگے میرے رب نے. ایک منگیا میرے نال شریک نہیں بنانا تے دوسرا حق میرے رب نے منگیا کہ جدوں بھی وقت ہو جائے میری عبادت دا عبادت کریا کرو نا. اللہ اکبر. تے لیکن اج مسلمان کی کر دے پے نے دکاناں کھلیاں نے اذان ہون دا ٹائم ہے دکان بند نہیں کردا. اللہ اکبر. کارخانے دے اندر بیٹھا ہے اذان ہو گئی اذان نو سندا بھی پیا ہے تے پھر بھی مسجد دے اندر کوئی نہیں آندا. مسجد دے دروازے دے اگوں گزردا بھی پیا ہے پھر بھی جمعہ پڑھن واسطے نمازاں پڑھن واسطے کوئی نہیں آندا. ویکھو تے سینا روڈ دے اوتے نکل کے کئی ایسے لوگ تانوں نظر آن گے جڑے گڈیاں دے اوتے گزرتے پے نے پیدل بھی گزرتے پے نے پر مسجد دے اندر کوئی نہیں آندے پے. اللہ اکبر. میری گل یاد رکھو جڑا رب دا حق نہیں دیندا ایسا بندہ بڑا بدترین ہے. جڑا رب دا حق کوئی نہیں دیندا کئی آندے نے مولوی صاحب اسی لوگاں دے حق دیندے پے ہاں یاراں تے سجناں دے حق دیندے پے ہاں بہناں تے بھراواں دے حق دیندے پے ہاں. تے میں سوال کراں اوے بہناں تے بھراواں دے حق دے جانا رب دا حق تے ماری جانا ہے. دکاناں تے بہ کے رب دا حق ضائع کری جانا ہے. رب دے حق نو فیکٹریاں دے اندر گزاردا پیا ہے. رب دے حق نو تو اپنے کاروبار دی نظر کردا پیا ہے. اللہ اکبر. حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان. اس رب نے دو حق منگے نے تے رب دے حق بھی دیا کر. رب نے صرف دو حق منگے نے. ویکھو تسی اپنا پورا وجود رب نے کنے احسان کیتے نے. رزق دیتا اولاد دیتی رشتہ دار بنائے یار سجن بنائے کپڑے دیتے پہنن واسطے. اللہ نے سانو حیادار بنایا غیرت مند بنایا دل دیتا دماغ دیتا. تے اسی صرف دو حق نہیں دے سکتے رب دے. جنہیں رب دے حق مارے نے کل قیامت نو جہنم دی ویل وادی اندر جائے گا. رب دے حق ماری جانے ہیں لوگوں دے حق دے جانے ہیں کتھوں دا انصاف ہے. دعا کرو اللہ اپنے حق دین دی توفیق عطا فرمائے. غصہ تے نہیں نہ کر دے گلاں سچیاں نے اے تسی منو گے انشاءاللہ گلاں سچیاں نے. دو حق رب دے دینے نے. آئیے ذرا اللہ دی ذات تو بعد کدے احسان نے اگر ذکر کریے.
میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد ذرا گج وج کے فیصلہ پا دیو تسی تے بول دے بڑا تسی بڑے محبت والے لوگ ماشاءاللہ بڑے ذوق و شوق والے ذرا گج کے نبی پاک دے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اینی کو آواز ہون تہاڈی آخر تک آنی چاہیے انشاءاللہ اللہ اکبر میں قربان جاواں میرے رب تو بعد ساڈے اوتے سب تو زیادہ حق نے ساڈے اوپر سب تو زیادہ احسان نے تے آمینہ دے لال تے احسان نے اللہ اکبر اللہ پاک نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا دنیا دے لوگوں میرے پیغمبر آئے نے تواڈے نال پیار کرن واسطے آئے نے تواڈے واسطے نرم بن کے آئے نے تواڈے نال محبتاں کرن واسطے آئے نے امت دا پیار اپنے دل اندر لے کے آئے نے امت دیاں محبتاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے سینے دے اندر لے کے آئے نے اللہ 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 میں گزارش کراں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑے بڑے احسان کیتے نے لیکن میرے نبی دا سب تو زیادہ بڑا احسان ذکر کراں میرے پیغمبر نے میرے تیرے لئی دعاواں کیتیاں نے میرا تیرا خیال کیتا میرے پیغمبر نے میرا تیرا احساس کر کے زندگی گزاری میرے پیغمبر علیہ السلام نے بڑا بڑا احسان ہے میرے نبی دا میرے نبی ساڈے لئی دعاواں نہ کردے تے سی پھر بھی کی کر لینا سی میرے پیغمبر مینوں تینوں یاد نہ رکھ دے میری تیری خاطر اللہ تے اگے نہ روندے سا کی کر لینا سی لیکن میرے پیغمبر نے احسان فرمایا صحابہ کرام فرماندے نے بڑے ایسے موقع نے اگر میں ایتھے گل کردا رہاں اللہ دی قسم جمعے دا ٹائم ختم ہو جائے لیکن میں گل اگے بھی بڑھانا چاہنا نبی علیہ الصلوۃ والسلام نے کتنا کو پیار کیتا صحابہ کرام ذکر کردے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے اسی بھی آمینہ دے لال دی قریب فرماندے نے اچانک میرے نبی نے پہلے نبیاں دا ذکر کرنا شروع کر دیتا ہے پہلے پیغمبراں دا ذکر کرنا شروع کر دیتا ہے جناب نوح علیہ الصلوۃ والسلام دا ذکر فرمایا تے چلدیاں چلدیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب عیسیٰ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا ذکر بھی فرمائے ایک اور گل یاد رکھیے نبی علیہ السلام نے جدوں انبیاء دا ذکر کیتا کیوں ذکر کردے سن میرے پیغمبر اس واسطے ذکر کردے سن تاکہ لوگاں دے سامنے انبیاء دے واقعات بھی آ جان انبیاء دیاں کہانیاں بھی آ جان میرے نبی نے ذکر کیتا جناب نوح علیہ الصلوۃ والسلام نے کیویں پیار کیتا اپنی امت دے نال پھر جناب عیسیٰ دا ذکر کیتا کتنا کو پیار کیتا تے چلدے چلدے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ فضا دے اندر بلند کیتے نے ہاتھ میرے نبی دے فضا دے اندر آ گئے نے صحابہ فرماندے نے میرے نبی دی زبان ہلن لگ پئی ہے میرے نبی فرماندے نے اللہم امتی اللہم امتی میرے نبی نے انیاں باتاں کیتیاں زبان دے اندر الفاظ نکلے نے نال ہی میرے نبی دی اکھاں ڈلن لگ پیاں نے نال ہی میرے نبی دی اکھاں دے اندر آنسو جاری ہو گئے نے نال ہی میرے نبی علیہ الصلوۃ والسلام زاروں کی تار رون لگ پے نے ہچکیاں بج بج کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں جا رہیاں نے نبی علیہ السلام زاروں کی تار روندے جا رہے نے صحابہ فرماندے نے سی بڑے حیران ہویا پتہ نہیں نبی علیہ السلام نو کی ہویا نبی پاک رون لگ پے نے فرماندے نے اینی دیر دے اندر جبریل میرے نبی دے کول آیا تے آ کے جبریل کہن لگا سونیا اللہ دے حکم دے نال آیا وا اللہ نے مینوں بلایا تے اللہ کہن لگے نے جبریل جلدی دے نال زمین تے جانا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اللہ سونے کی لین جانا ہے فرمایا جا کے پوچھ کے آنا میرے نبی دی اکھاں دے اندر آنسو کیوں آندے پے نے میرے نبی دے قیمتی آنسو موتی بن بن کے بکھر دے نظر آ رہے نے جا کے پوچھ کے آنا کی بنیا میرے نبی نو جبریل نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے میرے نبی نو آ کے عرض کردا ہے سونیا کیوں روندے پیو کی وجہ ہے کی چاہیدا جے رب دے آرڈر دے نال آیا منگو تے سینا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جبریل اللہ جاندا ہے میں تے اپنی امت دی خاطر روندا پیا وا میں تے انہاں گناہگار فیصلہ باتیاں دے واسطے دعا کردا پیا وا
پاکستان دے اندر رہن والے یا دیگر ممالک دے اندر رہن والے اپنے امتیاں دی خاطر روندا پیا وا رب دے اگے گزارشاں کردا پیا وا جبریل میرے پیغمبر دے کول واپس گئے نے تے جا کے دسیا اللہ تعالی دی بارگاہ دے اندر جدوں آئے نے آندے نے سونیا رب تیرے نبی دے کول گیا سا تے جا کے سوال کیتا تیرے نبی نے فرمایا میں تے اپنی امت واسطے دعاواں کردا پیا وا التجاواں کردا پیا وا اللہ نے فرمایا جبریل جلدی دے نال جانا تے میرے پیغمبر تو جا کے اعلان کر دے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے جا کے میرا پیغام لے جا گفٹ لے جا میرا رب دی طرفوں اللہ سنے کیڑا گفٹ ہے فرمایا سنرزیکا فی امتکا ولا نسوکا جبریل جا کے میرے نبی دے سامنے اعلان کر دینا تے جا کے میرے نبی نو فرما دے سونیا رون دیاں لوڑاں کوئی نہیں آنسو بہان دیاں لوڑاں کوئی نہیں چپ ہو جاؤ آنسو صاف کرنا اللہ میری امت دا کی بنے گا فرمایا جا کے پیغام دے کے آنا سونیا تسی آنسو صاف تے کرنا کل قیامت دا دن بھی آنا ہے تسی جدے جدے بارے سفارش کر چھڑنی ہے رب نے تہاڈی من کے او دے نامے اپنی جنت کر دینی ہے تساں سفارش کرنی ہے تے رب نے جنت دے چھڑنی ہے کوئی کسے دی خاطر اینا نہیں روندا جنہ پیغمبر اپنی امت دی خاطر روندا پیا ہے کوئی باپ اپنی اولاد واسطے انیاں دعاواں نہیں کردا جنیاں دعاواں میرے نبی نے تیرے میرے خاطر کیتیاں نے کوئی ماں اینا اپنی اولاد نال پیار نہیں کردی جنہ پیار آمینہ دے لالی صلاۃ السلام نے ساڑے نال کیتا ہے محبتاں دیاں خیراں کر دیتیاں نے پیار دا اینڈ کر دیتا میرے پیغمبر علیہ صلاۃ السلام نے میرے تیرے نال اللہ اکبر ہن میرے نبی نے ساڑے ہوتے احسان کیتا بڑے احسان کیتے میرے پیغمبر علیہ صلاۃ السلام نے ہن احسان دا بدلہ کی دینا ہے میرے پیغمبر علیہ صلاۃ السلام نے فرمایا میں تانوں دسنا زندگی دے اندر نبی علیہ صلاۃ السلام نے موت تو کچھ دیر پہلے فرمایا میرے نبی نے فرمایا ترکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ آمینہ بلال علیہ صلاۃ السلام نے فرمایا میں دنیا تو جان والا ہاں صحابہ تواڈے اندر دو چیزاں چھڑ کے جان لگا ہاں کنیاں چیزاں دو چیزاں چھڑ کے جان لگا ہاں کیڑیاں کیڑیاں سونے میرے نبی نے فرمایا کتاب اللہ و سنت رسولہ فرمایا پہلی اللہ دی کتاب ہے اللہ دا قرآن ہے تو دوسری میں محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے و سنت رسولہ میرے طریقے تے میریاں سنتا میرے نبی نے فرمایا چھڑ کے جان لگا انہاں نو اپنے سینے دے نال لا کے رکھیا جے انہاں نال پیار کر کے رکھیا جے انہاں نال محبتاں کر کے رکھیا جے زندگی انہاں دے مطابق گزاریا جے میرے نبی نے فرمایا کبھی بھی گمراہ نہیں ہو سکو گے صراط مستقیم تے چلتے رہو گے اللہ اکبر ہن میرے پیغمبر نے حق منگیا تے حق کی منگیا فرمایا فتبعونی میری اتباع کرو اللہ اکبر میری اتباع کرو گے رب تواڈے نال پیار کرن لگ جائے گا میرے نبی نے اننے احسان کیتے نے احسان دا بدلہ تے اسی نہیں دے سکتے کم از کم اینا کر سکنے نبی دی اطاعت تے کریا کرنا نبی علیہ الصلوۃ والسلام دے پیچھے تے چلیا کرنا جتھے میرے نبی دا فرمان آ جائے حرف آخر سمجھیا کر جتھے میرے نبی دی حدیث آ جائے اپنی ذات نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے اپنی برادری نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے اپنے قبیلے نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے یاراں نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے اب یاراں نو پیچھے کر کے سوچیا کر جتھے میرے پیغمبر دا فرمان آ جائے محلے داراں نو پیچھے کر کے سوچیا کر اللہ کرنا کی ہے فرمایا میرے نبی دی تابعداری کرنی ہے اللہ اکبر لیکن بڑی معذرت دینا پھر گزارش کراں ساڈے مسلمان ایسے بھی آ گئے نے نبی پاک دا کلمہ بھی پڑھ
فرماتے ہیں احسان بھی نبی علیہ الصلوۃ والسلام دے ذہن اندر نے پھر بھی جانتے پینے لوگاں دے دراں دے اوتے اللہ اکبر شریکہ کہہ دے انج کرنا ہے حدیث دوسرے پاسے آ جائے آمدہ مولوی جی شریکہ بھی راضی کرنا چاہیے ادھر برادری کہہ چھڑے تے ادھر نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے آمدہ میں شریکہ تے برادری نو ناراض نہیں کر سکتا تے میں گزارش کراں میرے مسلمان بھائیو شریکہ دی بڑی پرواہ کرنے آمینہ بلال دی پرواہ کیوں نہیں کردا برادری دی بڑی پرواہ کرنے نبی علیہ الصلوۃ والسلام دی پرواہ کیوں نہیں کردا اور دس تیرے شریکے نے تینوں جنت اندر لے کے جانا تے دس تیری برادری نے تینوں جنت اندر لے کے جانا تے دس جنہیں جنت اندر لے کے جانا وہ دی پرواہ ہی نہیں کردا اللہ اکبر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا میرے پیغمبر دی تابعداری کر کے زندگی گزارنا تیرا کام ہے تے اپنی سونی جنت تیرے نامے کر دینا عرشاں والے رب دا کام ہے جنت لینی ہے نا انشاءاللہ تو پھر کدو برادریاں دے مگر لگے پھرنے آ برادری کہہ چھڑیا مولوی صاحب ہون میرا شریکہ نہیں ماندا پیا میں نبی دی حدیث کیوں مننا تے اج کل ایسے نام نہاد مفتی بھی آ گئے نے جڑے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیثاں دا رد کر دے پے آندے نے حدیث عقل دے خلاف آ گئی تے کیوں منیے اصول بنائے گئے نے حدیثاں نو رد کرنے واسطے حدیثاں نو کنڈا کری آندے نے تے آنے جی اسی بڑے پکے تابعدار ہاں نبی دے یہ تے لگے گا کل قیامت نو پتہ کیڑا تابعدار ہے تے کیڑا نبی علیہ الصلوۃ والسلام نال بے وفائی کردا پیا جڑا تابعدار نہیں او نبی دا وفادار ہو سکدا تابعدار بنو تا نبی علیہ الصلوۃ والسلام دے نال وفاداری ہوے گی ہائے ہائے کی کر دے پین مسلمان ذرا کو حدیث سمجھ نہ آوے مولوی صاحب ایویں دی گل کر چھڈیے ساڈا کوئی نہیں مندا پیا اچھا یار منڈے دے بیاہ تے ڈھول وجانے جی مولوی صاحب کیوں بہن نہیں مندی بھرا نہیں مندا اچھا دوسرے پاسے سوال کراں کیا سونا نبی مندا ہے سونا نبی مندا پیا نبی علیہ السلام نو کوئی نہیں ویندا برادری نو ویکھ کے تے اپنا ایمان خراب کری جاندا ہے دعا کرو اللہ ایمان دی قدر دی توفیق عطا فرمائے قدر کریے ایمان دی نبی علیہ الصلوۃ والسلام دی تابعداری کرو اینے احسان کیتے نے احسان دا بدلہ تے نہیں دے سکدے کم از کم تابعداری کریے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے مینوں توفیق دیتی تے میں نویں نویں جملے لکھے او جاگو تے آیا بن شاہ دو جہان میرا آقا نبیاں دا بنیا امام میرا آقا نبیاں دا بنیا امام میرا آقا نبیاں دا بنیا امام اس دے حسن دیاں الگ ہی تصویراں نے رب نے بنان دیاں کیتیاں خیراں نے رب نے بنان دیاں کیتیاں خیراں نے جاگو تے آیا نہ کوئی ایسا انسان میرا آقا نبیاں دا بنیا امام میرا آقا نبیاں دا بنیا امام جنت دا بوا میرے پیر نے کھلونا ہے جنت دے دربان اے فرمانا ہے جنت دے دربان اے فرمانا ہے بڑے پیار دی گل ہے او جنتی او جو محمد غلام او جنتی او جو محمد غلام میرا آقا نبیاں دا بنیا امام میرا آقا نبیاں دا بنیا امام واللیل زلفا والضحا والا چہرہ ہے ہو جاندا اس دا تک لیندا جیڑا ہے ہو جاندا اس دا تک لیندا جیڑا ہے ہو گیا مرید عبداللہ بن سلام میرا آقا نبیاں دا بنیا امام میرا آقا نبیاں دا
دا بنیا امام میرے نبی تے ذرا درود پڑھیے بہار پیدا کریے تے گل اگے بڑھائیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دو ذاتاں ہو گئیاں پہلے سب تو زیادہ احسان کدے نے یاد کر کے جانا انشاءاللہ سب تو زیادہ احسان کدے نے تے اللہ تو بعد ساری زندگی دے اندر سب تو زیادہ احسان کدے نے نبی صلی اللہ علیہ وسلم دے اگے چلیے ہن میرے نبی تو بعد ساری زندگی دے اندر سب تو زیادہ احسان ہے تے میرے نبی دے یاراں دے احسان نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دے احسان نے اللہ اکبر اللہ پاک نے اعلان فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ پاک نے فرمایا محمد کون ہے محمد رسول اللہ محمد اللہ کے رسول نے والذین معه جڑے انہاں دے نال ایمان لے کے آن والے نے اے میرے نبی دے تابعدار نے اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہوبدار نے میرے پیغمبر دے وفادار نے میرے پیغمبر دے وفاشیار نے میرے نبی تو جانا دین لئی تیار نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال ہر جگہ جان واسطے تیار نے کفار واسطے سخت بڑے نے آپس اندر نرم بڑے نے آپس اندر پیار کرنے والے نے کافروں دے واسطے ننگیاں تلواراں بنن والے صحابہ کرام نے اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون فرمایا دنیا دے لوگوں اے رب تے راضی نے رب نہ تے راضی اللہ دی جماعت ہے اللہ اکبر اللہ نے کامیابیاں دے چھڑیاں نے اللہ نے کامیابیاں دے سرٹیفکیٹ انہاں دے نامے کر چھڑے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں دے سن کیویں نے ساری زندگی دے اندر آیا ذرا توجہ کر کے نا میرے پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا میرے پیغمبر دا ساتھ دین والے تے میرے نبی دے یار نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والے دین دی آبیاری کرنے والے کون نے دین دی تابعداری کرنے والے میرے نبی دے یار نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لیل و نہار دے ساتھی میرے پیغمبر دے یار نے اللہ اکبر تے ساڈے اوتے تسی آکھو گے کیڑے احسان کیتے میرے نبی دے یاراں نے میرے نبی دی حدیثاں سنتے رہنے میرے نبی دی سنتاں نو ویکھتے رہنے نمازاں میرے پیغمبر دیاں ویکھتے رہنے حج میرے پیغمبر دا ویکھتے رہنے قرآن میرے نبی دے کولوں سنتے بھی رہنے پڑھتے بھی رہنے اللہ اکبر سارے دین دے معاملات میرے نبی دے کولوں سیکھتے رہنے تے ساڈے اوتے کیویں احسان کیتا اج قرآن آیا میرے نبی دے یاراں دا احسان ہے قرآن صحیح سلامت سر تک پہنچ گیا ہے میرے پیغمبر دے صحابہ کرام دے احسانات نے ساڈے تک نماز صحیح طریقے دے نال آ گئی ہے اے میرے نبی دے یاراں دا احسان ہے ساڈے تک حج دا طریقہ آیا میرے پیغمبر دے یاراں دا احسان ہے ساڈے تک عمرے دے طریقے آئے نے آمینہ دے لال دے یاراں دے احسان نے ساڈے تک چھوٹے تے وڈیاں دے حق آئے نے میرے پیغمبر دے یاراں دے احسان نے ساڈے اندر معاشرے دی زندگی گزارن دے اصول آئے نے میرے نبی دے یاراں دے احسان نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں نے گھر بھی قربان کر دیتا دین تو اللہ اکبر بچے بھی قربان کر دیتے نے دین تو اللہ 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 سارا کچھ قربان کیتا جانا بھی قربان کیتیاں اللہ اکبر ایک وقت آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت فرما کے مدینے اندر آئے نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نے اکٹھیاں کیتا جنگ بدر دا موقع آ گیا پہلی اسلام دا مارکا تے پہلی جنگ اللہ اکبر میرے نبی نے اپنے صحابہ نے اکٹھیاں کیتا میرے پیغمبر فرمان لگے نے میرے صحابہ میں اگر تانوں لڑن واسطے آکھاں جنگ دا موقع بن جائے تے تہاڈا کی خیال ہے میرے نال جاؤ گے یا مینوں چھڈ کے ڈر جاؤ گے صحابہ کرام نے بڑی پیاری گل کیتی ہے ہم دن سونیا کیویں دی گل کر دیتی جے اسی والا تانوں چھڈ کے جاواں گے میرے نبی نے
فرمایا ساڈے کول اینی طاقت کوئی نہیں, ساڈے کول اتنا اسلحہ کوئی نہیں, ساڈے کول اینی جماعت کوئی نہیں, نہ ساڈے کول اینے ہتھیار نے, نہ مال و دولت ہے. صحابہ جی اگر میں تانوں آکھاں لڑنا 1000 بندے دے نال تہاڈا کی خیال ہے؟ صحابہ کرام ساڈے ورگے ہوندے آندے اسی کوئی نہیں لڑنا, بلکہ میرے نبی دے یاراں نے کی فرمایا, فرمان لگے نے سونے پریشان کیوں ہوندے ہو؟ اسی جناب موسیٰ علیہ السلام دی قوم طرح نہیں کران گے. انہاں نے تے آکھیا سی موسیٰ نو فذهب انت وربک فقاتلا, جا موسیٰ تو دے تیرا رب جا کے لڑائی کرو, سانو بس من سلوا کھان دیو, اسی لڑن جوگے کوئی نہیں. صحابہ کہندے نے سونے اسی تانوں کٹھیاں نہیں چھڈاں گے, اسی تانوں اکیلیاں نہیں کران گے, تسی دریا دے اندر گوڑے پان دا کہو گے سی پان لی تیار ہاں, جانا قربان کرن دا کہو گے سی تیار ہاں. اللہ اکبر. 313 ایک پاسے نے, 1000 دا لشکر ایک پاسے آیا. میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا بڑا وڈا لشکر ہے تے میرے پیغمبر دے یاراں دے کول کسے دے کول ہتھیار خیوے, کسے دے کول ویرا کوئی نہیں. اللہ اکبر. مینوں یاد آیا حضرت علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ, سارے پڑھو رحمت اللہ علیہ. دعا کرو اللہ انہاں دی قبر نو منور فرمائے, دعا کرو اللہ اس مرد کلندر دی قبر نو روشن فرمائے. حضرت علامہ ظفر فرما دے جدوں میرے نبی دے نال نکلے نے, کسے دے کول تیر تے کمان کوئی نہیں, کسے دے کول ڈھال ہے, او دے کول بچاؤ واسطے زیرا کوئی نہیں ہے گی. اللہ اکبر. کسے دے ہاتھ دے اندر نیزہ ہے, کسے دے کول کوئی چیز ہے, تے کئی ایسے بھی آئے ہیں جنہاں دے ہاتھ دے اندر کچھ بھی نہیں ہے, کوئی لڑن دا اسلحہ موجود نہیں. اللہ اکبر. میرے نبی رب دے سامنے گزارشاں کرن لگے نے, اللہ جی اگر اے 313 اج مار گئے تے کوئی تیری عبادت نہیں کرے گا. اللہ جی اج انہاں نو کچھ ہو گیا تیرا نام کنے لینا ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے رب آواز ماری ہے, سجدے دے اندر پے کے میرے نبی روندے پینے, اللہ میرے یاراں نو کچھ نہیں ہونا چاہیے. اللہ اج فتح لین واسطے تیرا پیغمبر ترلے کردا پیا ہے, اج فتح لین واسطے تیرا پیغمبر روندا پیا ہے. تے میں تے آکھا کرنا وا یار اج میں دعا کراں, تسی آکھو مولوی صاحب نے دعا کیتی قبول ہوئے گی, تسی کسے شیخ دے کولوں دعا کرو, تسی آکھو گے شیخ نے دعا کیتی قبول ہو جائے گی. تے میں گزارشاں کراں او جتھے میرا پیغمبر دعا کرے دس دعا کیوں نہ قبول ہوے گی. اللہ اکبر. میرے نبی اللہ دی کھیڑے پہ کے منگدے پینے, رب دا ترلا پا کے منگدے پینے, رب دے سامنے گریا زاری ہو کے منگدے پینے. اللہ نے قرآن نازل فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. فرمایا میرے پیغمبر پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں, پریشان کوئی نہ ہویا جے. اللہ پریشان کیوں نہ ہوا, بڑی وڈی جماعت ہے. ادھر میرے 313 یار نے. اللہ اکبر. فرمایا 1000 فرشتہ کل دیواں گا. فرمایا نا اللہ جی اجے بھی خوش نہیں. فرمایا 2000 فرشتہ. فرمایا نا اللہ جی. فرمایا 3000 فرشتہ. فرمایا نا اللہ پاک نے فرمایا سونیا تیرے یاراں دیاں عطاواں مینوں ایڈیاں چنگیاں لگیاں نے, آسمان دے تو اللہ تیرے نال وعدہ کردا پیا ہے کہ 5000 فرشتہ لڑن واسطے اج آ جائے گا. 5000 فرشتہ تیرے یاراں دے نال لڑن واسطے آ جائے گا, تیرے یاراں دی جماعت بن کے آئے گا, تیرے ساتھیاں دے نال بن کے آن گے. اللہ اکبر. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. میرے پیغمبر علیہ السلام دے یاراں نو فتح لبی ہے. اللہ اکبر. اینے احسان میرے نبی دے یاراں دے, اینیاں نیکیاں سڑے اتے میرے نبی دے یاراں تے. اج صحابہ کرام نو وچوں کر دینا, اج کئی ٹولا لگا پھردا ہے, بکواس کردا میرے نبی دے یاراں تے, زباناں چلاندا میرے نبی دے یاراں تے. صحابہ نے جتا کی لبیا نبی دے یاراں دے کولوں, کی ملیا پیغمبر دے یاراں دے کولوں. اللہ اکبر. میں گزارش کراں سارا دین ملیا میرے نبی دے یاراں دے کولوں. جڑا انہاں دی امام دے اندر شک کرے گا, جڑا انہاں دی تابعداری دے اندر شک کرے گا, جڑا انہاں دی امانت اندر شک کرے گا, جڑا انہاں دی دیانت اندر شک کرے گا, مینوں اللہ دی قسم ہے پرلے درجے دا منافق تے ہو سکدا گا جی کہ بولا مسلمان ہو سکدا. جڑا پیغمبر دے یاراں دا دشمن ہے کدی بھی کسے دا سجن ہو سکدا.
سانو اج کئی ساڈے مسلمان آتے ہیں مولوی صاحب تسی ہولا ہاتھ رکھو ہاں تسی ایویں صحابہ دے نعرے لاندے ہو میں آنا وا رب نے جان دیتی ہے صحابہ دی جتیاں تو قربان کرنے واسطے جان رب نے دیتی ہے میرے نبی دے یاراں تو قربان ہو جان واسطے مینوں اللہ دی قسم ہے میں مر جاواں میرے نبی دے یاراں تو میری جان قربان ہے میرے ماں باپ قربان ہے سارا کچھ قربان ہے جنہاں دین دتا ہے اسی انہاں دا دفاع بھی نہیں کر سکدے جنہاں نے دین دتا ہے اسی انہاں دی تابعداری بھی نہیں کر سکدے اللہ اکبر ایک وعدہ کر کے جاؤ آخر تک سارے مسلمان وعدہ کر کے جاؤ اگر کوئی بھی میرے نبی دے یاراں دی خاطر زبان چلائے گا ساڈا حق بندا ہے دی زبان نو بند کرن دی کوشش کریے ساڈا حق بندا ہے ایسے بندے نو روکن دی کوشش کریے اللہ اکبر محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میرے نبی دے یاراں دا دفاع کرنا انشاءاللہ گج کیا کوئی انشاءاللہ اور انہاں کارے دلاراں نو پتہ لگے صحابہ دا دفاع کرنے والے آئے نے اونچی اکھو صحابہ دا دفاع کرنا انشاءاللہ ساری زندگی گزر جائے صحابہ دے اوتے آنچ بھی عام دیاں گے ہائے ہائے اللہ صحابہ دا پیار عطا فرمائے صحابہ دی تابعداری عطا فرمائے اللہ اکبر او نبی دے پیارے نے تے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے پڑھ کھول قرآن دے ورگیاں نو قرآن گواہیاں تیرے آئے الزام لگے ماں عائشہ تے رحمان صفائیاں تیرے آئے جنہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دی تے جنتیوں سارے اور صحابہ دے دیوانے والی سبحان اللہ گھوچیا کو سبحان اللہ جنت صحابہ دی تے جنتیوں سارے بڑی پیاری گالے نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا وچ جنت آہٹ قدماں دی اے شان بلال حبشی دا وچ جنت آہٹ قدماں دی اے شان بلال حبشی دا جنت چ جا کے ویکھے جنت چ جا کے ویکھے آقا نے نظارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے اللہ پاک نے میرے اور تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب طاہر تے قرآن نازل فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان احسان تے بڑے نے بڑے لوگوں نے ذکر کر سکنے لیکن ٹائم بھی ختم ہو گیا وقت بے وفائی کر گیا دعا کرو تین چیزاں بیان ہوئیاں نے سب تو زیادہ اللہ دے احسان نے نبی علیہ الصلوۃ والسلام دے احسان نے تے نبی دے یاراں دے احسان نے انہاں دے احساناں دا بدلہ اسی کدی بھی نہیں دے سکدے کم از کم اینا سک کر سکنے ہاں رب دے حق اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا موحد پکے بن جاؤ توحید تے کمپرومائز نہیں کرنا نبی علیہ الصلوۃ والسلام دے تابعدار بن جاؤ نبی پاک دے مطیع بن جاؤ فرما برداری دے اندر زندگی گزار دیو اور آخری صحابہ کرام
انہاں دے بڑے احسانات نے دین پہنچایا ساڈے تک اپنی جاناں گوا دتیاں سارا کچھ گوا دیتا دین دی آبیاری کیتی ہے دعا کرو اللہ صحابہ دا دفاع کرن دی توفیق عطا فرمائے جنیاں گلاں ہوئیاں اللہ قبول فرمائے باقی کدی پھر موقع ملے انشاءاللہ سناواں گے اللہ تعالی سارے دا آنا میرے سمیت اللہ قبول و منظور فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین نبی دے پیارے نے تے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے پڑھ کھول قرآن دے ورگیاں نو قرآن گوائیاں تیرے آئے الزام لگے ماں عائشہ تے رحمان صفائیاں تیرے آئے جنہ دے گواہ قرآن دے سپارے جنت صحابہ دی تے جنتیوں سارے اور صحابہ دے دیوانے علی سبحان اللہ گھوچیا کو سبحان اللہ جنت صحابہ دی تے جنتیوں سارے بڑی پیاری گالے نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا نہیں ڈولیاں تپ دے کولیاں تے ایمان بلال حبشی دا وچ جنت